السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہے نہیں وعلیکم السلام، وہ بھی خراب۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، وَلَا تَلْبِسُوا الْحَقَّ بِالْبَاطِلِ وَتَكْتُمُوا الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ۔ قال النبي صلى الله عليه وسلم: قل الحق ولو كان مرا، صدق الله العظيم۔ مختصر حمد و ثنا و بعد، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ اوپر حضرات، بہت زیادہ اس بات کی خوشی محسوس ہو رہی ہے کہ اللہ الرحمن نے رمضان المبارک دیاں بابرکت گھڑیاں اور اپنیاں رحمتاں والے مہینے دے اندر میرے فاضل بھائی عرفان اور اینا دے نال تعاون کرنے والے معاون احباب بھائی عثمان اور عبد الواحد کہ اتنی حاجتوں نے ادا مہنگائی ہوں دے باوجود اللہ پاک نے انہاں دے دلوں دے اندر ایک ایسا جذبہ پیدا فرمایا کہ زندگی دا علم نہیں کیڑے موڑ تے ختم ہو جانی ہے، چلو اللہ پاک نے رحمت ساڈے تے کیتی ہے تے اسی اللہ دے پیارے بندے روزے داراں دے روزیاں دی افطاری دا انتظام اہتمام فرما لئیے۔ اللہ الرحمن دے کولوں دعا ہے اللہ انہاں ساتھیاں دے درمیان اندر محبت نو بھی پیدا فرمائے، اللہ انہاں دی اس نیکی نو بھی اپنی عدالت چ قبول فرمائے۔ اور ماشاءاللہ اس محلے دے اندر ایسے نوجوان لڑکے نوجوان احباب، حقیقت بات ہے انہاں نوجواناں دا اخلاص اور محبت دیکھ کر کے بڑا دل اندر ایک جذبہ جہا پیدا ہوتا ہے اور دلوں دعا نکلتی ہے۔ چند لڑکے کہ جڑے اللہ الرحمن دی رضا دی خاطر دین دی محبت دی بنا تے جس طرح میں سمجھنا میرے نال چاہت کرتے ہیں اس طرح بقیہ علماء نال بھی محبت ہوئے گی۔ بھائی شاہ نواز کیری ڈبے والا، دیگر انہاں دے احباب ساتھی عمیر انتظار، حاجی محمود صاحب انہاں دا صاحبزادہ اور بھی چند لڑکے جنہاں دے نام کو طیب میں واقف نہیں، اللہ کو دعا کرو جویں چند لڑکیاں دی پارٹی اکٹھی ہے، اللہ انہاں اندر دین دے جذبات بھی پیدا کرے۔ حقیقت بات ہے اگر لڑکے نوجوان
معنی دے اندر دین اسلام نال اللہ دے گھر دے نال سپیکر نہیں چل سکتا خراب اگر صحیح معنی دے اندر اے لڑکے نوجوان دین دے نال اٹیچ ہو جان تے اس اللہ دے گھر دے اندر رونقاں بھی لگن گئیاں بہاراں بھی پیدا ہون گئیاں اور اللہ دے کولوں دلی طور تے دعا ہے اللہ جتنے بھی اس محلے دے اندر نوجوان احباب ساتھی نے اللہ سارے دے دل اندر ایمان دی حرارت نو پیدا فرما توجہ فرمانا جو احباب اللہ دے گھر تو باہر مسجد دے باہر دروازے اندر کھڑے نے اپنیاں حویلیاں اندر یا دکاناں تے کھڑے نے انہاں بزرگاں کے نوجواناں کے گزارش ہے کہ اللہ دے گھر دے اندر حاضر ہو اور اللہ دے اس بابرکت مہینے اندر مسجد آ کے اللہ دی رحمتاں کو حاصل فرماؤ اللہ غور کرے اجے توجہ کرے اجے ایک میں اللہ کے قرآن دی آیت تلاوت کیتی ہے اور نال صحیح مسلم دی ایک حدیث میری بات حوالے تے کسی بھی ساتھی نو اعتراض ہوئے اودا انشاءاللہ میں جواب دیاں گا قرآن پاک اندر اللہ نے فرمایا وَلَا تَلْبِسُوا الْحَقَّ بِالْبَاطِلِ وَتَكْتُمُوا الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ اللہ فرماتے ہیں کہ حق نو باطل دے نال نہ ملاؤ تے باطل نو حق نال نہ ملاؤ اگر تسی جانتے ہو صحیح مسلم کی حدیث قُلِ الْحَقَّ وَلَوْ كَانَ مُرًّا حق بات کہن تو ڈرو نہ چاہے کسی نو کڑوا لگے حق بات کا اعلان کرو اللہ کا ایک اور جگہ تو قرآن سنیا جی اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین سبحان اللہ اللہ پاک نے قرآن میں اندر اعلان فرمایا ہے اللہ فرماتے ہیں اے لوگوں ایمان والے ہو تسی سارے دے سارے اسلام دے اندر داخل ہو جاؤ صحیح معنی دے اندر اسلام دے اندر داخل ہو جاؤ ایک میں تفسیر دے معنی اس سرکار نال کیتا کرنا وا اپنے ہاتھاں نوں بھی اسلام دے اندر داخل کر لو اپنی زباناں نوں بھی اسلام دے اندر داخل کر لو اپنے ہاتھاں پیراں نوں بھی اسلام دے اندر داخل کر لو اللہ فرماتے ہیں والا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین اللہ فرماتے ہیں تسی شیطان دی اتباع نہ کرے آجے شیطان دی تابعداری نہ کرے آجے شیطان دی اتباع نہ کرے آجے کیوں نہیں کرنی وجہ کی ہے اللہ فرماتے ہیں انہ لکم عدو مبین اللہ فرماتے ہیں اے تواڈا وعدے نال وعدے کھلا دشمن ہے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویروں پتہ چل گیا کہ جیڑا شیطان نے ساڈا دشمن ہے اودی اساں اتباع نہیں کرنی اگر شیطان دی اتباع تے تابعداری کر لئی او بندہ سمجھ لو ہلاک ہو گیا ہے او بندہ جہنم دا بالن بن گیا اودے تے دنیا بھی تنگ کر دتی جاندی ہے اودے تے موت دے ویلے بھی سختیاں مرن تو بعد اندر قبر دی اندر بھی اس انسان تے سختیاں ہون گیاں میدان معاشر دی اندر بھی پھس جائے گا جہنم دیاں ہولناکیاں دا پالن بن جائے گا آؤ اسی سارے مسلمان اور اس اسلام نو قبول فرما لے ہے اور تیرے میرے ایمان دا تقاضا ہے حق گل نو چھپانا بھی نہیں حق بات نو بالکل واضح طور تے نمایاں کر کے بیان کرنا ہے اللہ اکبر قرآن دا کون میں سنیا جے اللہ فرماتے ہیں ان الذین
يأكلون أم إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. سبحان اللہ. اللہ پاک نے قرآن دے اندر اس بات کا واضح طور پہ اعلان فرمایا ہے. اللہ فرماتے نے قرآن نے اللہ دا فرمایا کہ وہ لوگ جڑے قرآن دیاں آیات نو اللہ دے دین نو جڑا تھوڑیاں قیمتاں لے کے چھپا دیندے نے حقیقت تو لوگاں نو آگاہ نہیں کردے. اولئک ما یاکلون فی بطونہم الا النار. چند ٹگیاں دی خاطر, چند روپیاں دی خاطر, چند پیسیاں دی خاطر, اگر میں آج دے حالات دیکھا چند سیباں دی خاطر یا چند انگوراں دی خاطر یا چند جڑے نے کیلیاں دی شکل اندر حقیقت نو چھپا جاندے نے. اللہ فرماتے نے اولئک یاکلون, اللہ فرماتے نے وہ لوگ کھاندے کی نے ایسی سمجھن کے اپنے پیٹ نو جہنم دے اگاریاں نال بھردے نے, جہنم دے اگاریاں نال بھردے نے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو پتا چلیا حق بات نو چھپان والا, غلط بیانیاں کر کے کھان والا ایسی ہے کہ جویں اپنے پیٹ نو جہنم دے انگاریاں نال بھردا ہے, جہنم دی اگ دے نال بھردا وے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ذرا غور کریا جے, توجہ کریا جے. ہن میں نہ چند مسئلے تواڈے سامنے رکھاں کتے اسی بھی اتنی مشکل دے نال روزہ رکھیے تے شام نو روزے دا فائدہ نہ ہوئے. کی فائدہ بھوکیاں پیاسیاں رہن دا؟ بندہ جیڑا 10 دن پورے اعتکاف کرے, رات دے قیام کرے, روزہ رکھے, اذکار کرے, اگر وہ دا صلہ عید تے نہ ملے وہ بندہ مر جاندا ہے, ٹوٹ جاندا ہے. جس طرح ایک بندہ مزدوری کرتا بے سارا دن لگاندا ہے یا فیکٹری دے اندر مہینہ پورا مزدوری کردا ہے, مہینے تو بعد اندر فیکٹری دا مالک انہوں مزدوری نہ دے, اودا تے دل کردا ہے میں اس مالک دا خاتمہ کر دیواں, اس مالک نو مار دواں جن نے میری محنت نہیں مینوں دتی. میرے ویرو اسی بھی کتے ساڈے نال بھی او حالات نہ بن جان. نمازاں پڑھیے تے نمازاں دا فائدہ نہ ہوے, روزے رکھیے تے روزیاں دا فائدہ نہ ہوے, اللہ اکبر عمرے کریے تے عمریاں دا فائدہ نہ ہوے, اعتکاف کریے تے اعتکاف دا فائدہ نہ ہوے. آؤ ذرا اپنے اعمال نو مسیر کر لئیے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ذرا غور کریا جے, توجہ کریا جے. اللہ پاک دے قرآن نے واضح طور تے اعلان فرمایا ہے. اللہ فرماتے نے وَلَا تَلْبِسُوا الْحَقَّ بِالْبَاطِلِ وَتَكْتُمُوا الْحَقَّ وَأَنْتُمْ تَعْلَمُونَ. اللہ فرماتے نے حق نو باطل دے نال نہیں ملانا, باطل نو حق نال نہیں ملانا جے تسی جان دے ہو. اور میرے ویرو کتے کتے سا حق اندر باطل ملایا ہے, باطل نو مسیحن کر کے دکھایا ہے جدے نال بندے دے اعمال تباہ ہو جاندے نے. آؤ ذرا غور کریا جے, توجہ کریا جے. صبح دا ٹائم آوے جدوں بندے نے روزہ جیڑا رکھنا ہے, سحری کرنی ہے, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے, آقا فرماتے نے سحری ضرور کرو, بھاویں پانی دا گھٹ پی کے سحری کرو, بھاویں کھجور کھا کے سحری کر لو, چاہے نمک چکھ کے سحری کر لو. سحری دے اندر خیر ہے, سحری دے اندر برکت ہے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ صحابی ہے. میں مسئلہ تاں کر لگا کہ آخری رمضان دے آخری دن نے کہ اسی بھلے کی اندر ہے کہ قرآن حدیث دی مخالفت نہ کر دئیے, اللہ دے کولوں ڈر جائیے. اللہ دی قسم دے اللہ رحیم دے کریم ہے, اللہ جبار دے قہار دیے,
فضل کرنے والا ہے تے جے بندہ اللہ دی کریم اندر آ جائے اساں گناہگار کنل ایسے لوگ ویکھے نے اللہ دی کریم اندر آئے دنیا دی طاقت انہوں چھڑا نہیں سکدی او دی پریشانی او دے واسطے مقدر بندی او دے دکھ او دے واسطے مقدر بندے او دے دنیا دے حالات او دے واسطے تنگ ہوندے اساں معاشرے دے اندر ویکھے نے ایک بندہ نہ ہے جے قصور دی بات ہے پیغمبر دے صحابہ دیاں گستاخیاں کرن والا ہے میرے پیغمبر دے صحابہ دیاں گستاخیاں کردا ہے اللہ پاک نے رشتاں دے چڑیاں نے جوانی دی بچپن دی اندر بھی کردا ہے لڑکپن چ آیا تے پھر بھی کردا ہے جوانیت تے پہنچیا تے پھر بھی صحابہ تے تنقید کردا ہے بوڑھا ہو گیا ہے اور بندہ اللہ دی پکڑ اندر آیا ایسا اللہ دی پکڑ اندر آیا ہے ایسیاں چیخاں ماردا اپنے آخری شام اندر کہ لوگ سننا پسند نہیں کردے ایسا اللہ دی قریب اندر آیا غلط بیانیاں دی وجہ تو حق زبان دی وجہ تو او دے جسم اندر دنیا تے اللہ نے کیڑیاں نوں پا چھڑیا ہے خالی عوام نہیں اگر مولوی بھی ایسے با فروٹا دی خاطر غلط بیانی کرے اے بھی اللہ دی قریب اندر آ سکتا ہے کئی احباب ہوندے نے شہرت پسند شہرت کی بنا تے کوئی کٹ کٹ مسئلے دسنے حضرات میں دساں افطاری سحری دے وقت نا اکثر اوقات ساڈے قوم دا جیڑا ماحول ہے یہاں تے میرے ویرو ایسی کوئی ایک حدیث مل جائے اللہ دی قسم کسے نال ضد تے مخالفت کوئی نہیں اگر حدیث ہوئے گی سب تو پہلا میں مسجد دے اندر اے ایک منار والی مسجد دے اندر اعلان کر کے من لواں گا میں ابراہیم مسجد دے اندر اعلانیہ طور تے اعلان کراں گا میری جماعت ناراض ہوئے تے ہو جائے میرے نال محبت کرن والے اگر میرے تو رس دینے تے رس جان تامن کرن والے احباب تامن کرم تو رکن تے رک جان اللہ دی قسم اگر ایک حدیث مل جائے میں مسجد دے اندر اعلان کر کے اس حدیث تے عمل بھی کراں گا میں لوکاں نوں بھی دساں گا ساڈے ماحول کی بن گیا معاشرے دے اندر میرے پیغمبر دا صحابی آپ بیان کردا ہے سونے نبی نے فرمایا ہے جدوں اذان ہوندی ہے اذان ہوندی ہے جدوں اذان شروع ہو گئی ہے سحری دے وقت رمضان دے اندر اور بندے دے سامنے کھانا پیا ہے بندہ جیڑا کھانا تلاوت فرما رہا ہے ادھر اذان ہو گئی ہے اللہ اکبر اللہ اکبر مسجد کے اندر اذان ہو گئی ہے اللہ اکبر میرے پیغمبر فرماتے نے تسی پیٹ بھر کے سحری کرو تسی جیڑا کھانا نہ چھڈو اے تے حدیث ہے میرے نبی دی لیکن اسی کی آنے مثال دے طور تے 4:10 تے سحری کا اختتام ہے اور 10 منٹ دی اذان شروع ہونی ہے اسی سپیکر کھول کے آنے حضرات روزے دارو کھانا پینا بند کر دو اور بندہ سحری کر رہا ہے اتنا لمبا روزہ ہے کھانا اگے پہ ہے لیٹ بندہ ویسے بھی ہو جاتا ہے کئی دفعہ انج ہوندا ہے بندہ اٹھ جاوے تالا چ یار پتہ نہیں شاید زندگی دا آخری رمضان نہ ہوئے چل میں تو نفل ہی پڑھ لا قرآن پڑھ لا اور جڑے حمامت کا بیٹھے نے اللہ انہاں دا بیٹھنا قبول فرمائے تسی جدوں بھی سحری ٹائم آؤ گے نا کھانا لے کے اکثر انہاں چ ویکھو گے کئی احباب قیام چ کھڑے ہون گے کئی سجدے چ ہون گے کئی رکوع چ ہون گے کئی قرآن کی تلاوت کرتے ہوں لالچ بیوی بچیاں نو چھڈیا بہن بھائیاں نو چھڈیا چلو جنہ ہو سکتا ہے اللہ نو یاد کرتے بندے نو لالچ ہوندا ہے کیونکہ میرے پیغمبر دی دوسری حدیث تے بھی غور کریا جے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے سحری دی اندر تخیر کریا کرو کئی میرے کلمہ پڑھن والے مسلمان ویر بڑی جلدی دے نال سحری کردے نے سحری اندر جلدی نہیں کرنی تخیر کرنی ہے بلکہ آقا فرماندے نے اونی دیر تک حق دے رہے گا جنی دیر تک سحری جڑی لیٹ کرن گے
کہ ادھر سورج نکلے تو پھر سیر کرے، یعنی تخیر اختتام تے جا کے کھانا کھاؤ۔ افطاری دے اندر جلدی کرو، حدیث سید بخاری بھی ہے، میرے پیغمبر علیہ السلام فرماتے نے، آقا فرماتے نے، وہ گروہ قیامت تک حق دے رہے گا جیڑا گروہ سحری اندر تخیر کرے گا، افطاری اندر جلدی کرے گا۔ لیکن ادھر پھر رواج ہی الٹ ہو گیا ہے، اگر پورے ٹائم تے سورج غروب ہوئے، اگر بندہ افطاری کرائے تے کئی حضرات اپنے علم نو چمکان واسطے، اپنے آپ کو بڑا مامے خان سمجھن واسطے، اپنا سکہ جیڑا جمان واسطے اگلے دن سپیکر کھول کے کہن گے اور خدا تسی جلدی کیوں کلایا لیٹ آپ کر دینے، سنت والے دی نفی کر دینے، کئی جگہ حالات دیکھیں۔ ٹائم تے روزہ افطار کرائیے، مولوی حضرات فتوے لا دیندے نے، بابیاں روزے کروا دے۔ آپ لیٹ کرنا حدیث کی مخالفت۔ رات میں جڑی بات کرنا چاہنا وا، بلکہ حق کی بندہ حقیقت نو سینے لاؤ، عزت ذلت دین والی میرے اللہ دی ذات ہے۔ اللہ دی ذات قرآن نے بھی تیاری کیا ہے۔ اللہ فرماتے ہیں قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ میں مسئلہ مکانا ہے، ماشاءاللہ ساڑی جماعت دا شیر خطیب آگے حضرت مولانا قاری کاشف سلمان روحانی صاحب، ماشاءاللہ آجو حضرت صاحب۔ میرا تو ایسی گلا نہیں چل رہا ہو، میں اپنی اس مسئلے مکمل کراں تاکہ حضرت صاحب جڑے نے نا تو انہوں ذرا شیران مزین کر دیں گے انشاءاللہ۔ حضرات کو بعد ملے جاؤ جلدی، اللہ اکبر۔ حضرات ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، جیڑی میں بات کرنا چاہنا بات نو میں ختم کرا۔ حضرات سارے دی اندر تخیر کرنا، جیڑی گل کرنا چاہنا وا، اسی مسجد دی اندر اعلان کرنے ہیں، سپیکر کھولنے ہیں، سپیکر کھولن تو بعد اندر بیٹھے دو گھنٹے بعد ملے وہ سکھ ہو رہا ہے بابا کی طرف بعد ملے آزاد میں جڑی بات کرنا چاہنا وا، غور کرے آجے، توجہ کرے آجے۔ ادھر اسی مسجد کے اندر یہ اعلان کرنے ہیں، روزے دارو روزے دا ٹائم ختم ہو گیا ہے، اور سحری نہ کرے آجے۔ ایک تو بندہ بیٹھے حدیث دی باتیں مخالفت وے باتیں مخالفت ہے، جیڑا بندہ حدیث دی مخالفت کرتا ہے اللہ کا قرآن کی اعلان کر کے فرماتا ہے۔ اللہ فرماتے ہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ فرماتے ہیں جڑے لوگ میرے تے میرے نبی دے حکم دا الٹ کر دیندے نے، انہاں تے بھاریاں مصیبتاں آ جاندیاں نے، انہاں نوں فتنیاں دے اندر میں مبتلا کر دینا۔ ایسے لوکاں واسطے دردناک عذاب ہے، اس واسطے ڈر جانا چاہیے۔ ہن اگلی گل کراں تے اپنی بات نوں ختم کراں۔ حضرات میں جڑی بات کرنا چاہنا وا، رمضان دا مہینہ ہے، اس سال اس پنڈ اندر ایک نواں ہی کٹا کھل گیا ہے۔ اللہ سانوں مولویاں نوں ہدایت دے، حدیث میرے پیغمبر دی کی ہے، میرے پیغمبر دا فرمان کی ہے، میرے پیغمبر صحابہ کردے نے اتقاء بیٹھ دے جدوں سونے پیغمبر ساری رات مسجد دی اندر بیٹھے رہندے، اللہ دی عبادت کردے رہندے، فجر دی نماز پڑھن تو بعد اندر پھر جیڑا خیمے دے اندر جا کے بیٹھے۔ لیکن ایرکا الٹ ہویا کہ سور یا اثر ٹائمی او بندہ مسیح آ جائے، حدیث کوئی نہیں، دلیل کوئی نہیں، نال جی جیڑا اتقاء بیٹھے وہ اذان نہیں پڑھ سکتا، پتہ نہیں کتھے ہے علوم پڑھے نے، کیڑی جگہ تے حدیث ہے۔ نہ میرے ویروں مولویاں دے پیچھے لگے آجے، نہ وڈیریاں دے چودھریاں دے پیچھے لگے آجے۔ اللہ دی قسم انہاں وڈیریاں نے انہاں چودھریاں نے اللہ دی عدالت دے اندر کہنا ہے یا اللہ اسی تے نہیں سا کہندے، آپ ہی ساڈے پیچھے آ گئے نے۔ ایتے چھوٹیاں چھوٹیاں چودھراواں نے، ایتے چھوٹے چھوٹے مولوی نے، جڑا وڈا لیڈر
शैतान वड्डा चौधरी आईटियां दा उन्हें भी क़यामत नूं अख दे निंदर ते जहन्नम अंदर बैठ के कहना है ओ मैं ते नहीं सा कहंदा तुसी मेरे मगर लगो मैं ते तुहाडे दिल अंदर वसवसा पाना सा तुसी मेरे पीछे लग जांदे सो इस वास्ते मेरे वीरो अवतारियां ते सहरियां दा ख्याल करो जेड़ा सहरी ते अवतारी दा ख्याल करदा है ओदे ते रब राजी हुंदा है फिर मैं तां ही कह रहा ना वला तलबिसुल हक़ बिल बातिल व तक्तुमुल हक़ व अंतुम तअलमून अल्लाह फरमाते हैं बातिल नूं हक नाल नहीं मिलाना हक नूं बातिल नाल नहीं मिलाना अगर तुसी जानदे हो हुण तेरे मेरे ईमान दा तकाज़ा है ऐलान करके हदीस की मुखालफत नहीं करनी अगर जे कोई बंदा पूरे टाइम ते रोजा अफ्तार करांदा है स्पीकर खोल के ओदी इंसल्ट नहीं करनी बल्कि ओदी तईद करनी है कि वाकई संतों के अंदर ऐसे मुवाहद लोग हैं जेड़े लोकां दा ख्याल नहीं करते पैगंबर दी हदीस दा ख्याल करके वक्त नाल अफ्तारियां करांदे ने अल्लाह को दुआ है अल्लाह अमल की तौफीक अता फरमाए व मा अलैना